تے یتیماں دا سہارا یا رسول اللہ بڑی حسرت ویکھن دی بڑے نے چاہ زیارت دا میرے کملی والے آقا میرے زہرا دے بابا آقا حسنین دے نانا کائنات دے لجپال جبریل دے استاد عرشاں دے راہی عرشاں دے لاڑے اللہ دے نور میرا دل چاہتا ہے بڑی حسرت ویکھن دی بڑے نے چاہ زیارت دے او کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے چولیاں پھیلاؤ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ تے تڑپ دینے جو ویکھن نہیں اینا تے بھی کرم ہووے آمین تڑپ دینے میرے آقا تینو واسطہ زہرا دی چادر دا میرے آقا تینو واسطہ حسنین دا تینو واسطہ رب دا تینو واسطہ تیری ہستی دا میرے آقا بانیان دی ہر دعا قبول فرما میرے اللہ آن والے انو مدینے دا دیدار کرا بیٹھن والے پڑھن والے اندے دعا منو قبول فرما سرکار اسی سارے توڑے حضور جمع ہو کے توڑے قدمہ تے سر رکھ کے توڑے قدمہ تے جھولی پھیلا کے توڑے اگے جھولی پھیلا کے اکھاں چتھرو لے کے اسی توڑے اگے عرض کر دیاں تڑپ دیں نے جو ویکھن نہیں اینا تے بھی کرم ہووے او میں عاجز نو بھی صد سوجے دوبارہ یا رسول اللہ میں عاجز نو بھی صد لوجے دوبارہ یا اے غریبان دے کی کاسے پور کرن والے اے لجپالاں دے لجپال اے اللہ دے محبوب سونے میں گنہگار میری ہستی گنہگار میری ذات گنہگار پر آقا تیری ذات رحیم تیری ذات کریم میری کشتی گناہاں دی سمندر